مالک عزت کریں. اگر پانی راہ بھٹک گئے ہیں تے پوری کائنات جہان دے درین دے پانیاں تے جناب خضر نبی دی حکومت اے بھی 12ویں دے نائب ہے, جناب الیاس بھی 12ویں دے نائب ہیں. اے دو معصوم اللہ نے زمین تے 12ویں دے نائب رکھیں, دو آسمان تے نائب رکھیں. اگر تریچ جی خشکی تو ہٹ کے پانی راہ بھول گئے, 2 رکعت جناب خضر نبی دی نماز پڑھتے ہدیہ کرتے جناب خضر نو آکھ 12ویں دا صدقہ میری رہنمائی کر, پانی اجتا راہ مل ویسی. پتہ نہیں کتنی دا دے سو جملے دی قیمت بڑھے. میں اس بندے دا دل کر دے تو نار رلا کے اس کوٹ مو بندے کے سفڑے چوک تے ماتم کران جڑے بندے آدھے جو اے صراط مستقیم دے مالک نہیں, میں آدھا بندے دا پتر بان او جڑے انہاں دے نیب بھٹکے سدھے راہ تے لا سکدے نے, 14 مالک نہیں. یہ جڑے انہاں دے بسم اللہ کرا انہاں دے نوکر اگر صراط مستقیم دے سکدے انہاں دے نہیں. گل لمبی ہو گئی ہے, میں گزارش کی تھی ہے چونٹی کیڑے درس نہیں پڑھی ہو, کسا کالج کسا یونیورسٹی پڑھ دی رہی ہے, یہ نہیں پہ بول دے نہیں. بات اس اتنا علم کی دعا ہے جڑے ویلے گندم دا ذخیرہ پیر حسن شاہ گندم دا ذخیرہ کرے تے گندم دے 2 ٹکڑے کر دی, جڑے ویلے دھنیا دا ذخیرہ کرے تے دھنیا دے 4 ٹکڑے کر دی. دھنیا دے 4 ٹکڑے کیوں کر دیئے تے گندم دے 2 ٹکڑے کیوں کر دیئے؟ اس دے علم چھے اگر گندم دے 2 ٹکڑے کیتے ادھے پھٹن والی طاقت اگن والی طاقت ختم ہو گئی ہے. دھنیے دے 4 دانے اس واسطے کر دیئے, اگر 2 دانے کرے تے 2 حصیاں چ اس دے پھٹن دی طاقت موجود. میں بندے تاڑے ہوں جڑے بندے اینج بھی نہیں کر سکے, چلو اینج نہیں تا اینج کر چھاڑ, میں پتہ تا لگے بس زندہ بیٹھے میری مجلس ہے ممبر دی عظمت دی قسم ہے. اللہ اگر چیونٹی نے علم دے وے تے او منوے نے تے جس دے صدقے نال اللہ انہاں نے علم دیتا ہے انہاں 14 دے علم دا منکر کیوں ہے؟ نہیں توجہ فرمائی تو سمیں کیا کیا بھائی. یعنی اگر اللہ یہ سن ڈائریکٹ اللہ علم دیتا ہے, ڈائریکٹ کچھ چیزاں اللہ ایسیاں خلقیتی ہیں جنہاں اللہ نے ڈائریکٹ علم دیتا ہے. تو ساں بطخ دے انڈے مرغی تل رکھ چھوڑو تے مرغی دے تے بطخ دے بچے نکل آون تے واجو جڑے ویلے ماں دے پچھے ٹرسن اگے آ ونجے کھالی پانی آلی مرغی دے بچے روک ویسن تے بطخ دے بچے کیوں بھائی؟ چونکہ اے جڑا بطخ دا بچہ پانی اچ ہاں جی چھال مار کے گئی ہے نا, اس دی فطرت چلن نے تیراکی رکھی ہے. انہیں بطخ دے بچے نے ویک کے مرغی دا بچہ نقل کرے, بطخ دا بچہ تا تردہ راسی تے اے ڈوب ویسی. اس دا مقصد ہے جس نو اللہ طاقت دے وے او دی نقل کرن والا ڈوب ویندا ہے. نہیں توجہ فرمائی میں کیا کیا ہے بھائی. یعنی اللہ جنن طاقت تے پاور عطا کرے انہاں دیاں نقلا نکار من انہاں دی پاور تے طاقت نہ من کے بھی زبان تو نکلے. آج اگر علی نہ ہوتے اگر خالی جگہ آپ پہ پور کر لیا ہے, اے او پیادن جنہ علی ان ساری زندگی منیا. اس دا مقصد ہے نہ من کے بھی علی اپنا آپ منوائے. خود علی امیر المومنین نے بھائی شبیر جی زوار صاحب خود امیر المومنین فرمائن دن کس صحابہ پوچھا یا علی امیر المومنین تو اڈی کوئی خیش؟ علی فرمائن دن 2 چیزاں دی حسرت لے کے میں جہان تو جا رہے ہوں. انہاں کہ جی کیڑیاں؟ علی فرمائن دن جتنا میں سخی آس اتنا میرے کو منگیا کسا نہیں, تے جتنا میرے کو علم آئی اتنا پوچھیا کسا نہیں. گل سنی ہوئی تو ساں کتنا سخی ہے علی, مکمل سخاوت میں نہیں نہ بیان کر سکتا. سخی کتنا ہے بھائی؟ علی امیر المومنین ہیں گزر دے کھڑے نا تے جڑے راہ تو پہ گزر دین سوچی سمجھی سکیم دیتا ہے تے بندیاں ایک انہ بندہ کھلا رہے آئی. میں گرنٹی نال آکھ رہے جی,
میں بالکل منو ان روید دے جملے گزارش کر رہے جی انا بندہ سوچی سمجھی سکیم دے تحت ہن ویکھو نا این کر کے قافلہ گزرے ہے تے قافلہ گزردا رہے تے اس نہیں منگیا تے جڑے ویلے علی دی سواری گزری ہے اس ویلے اس روٹی منگی ہے بات تیری سمجھ چ نہیں آیا بس سوچی سمجھی سکیم اس دا مقصد ہے پیچھے کنٹرولر ہو رہے اے منگن والا ان ہے تے جیڑا پیچھے کنٹرولر ہے وہ ہو رہے جیڑا اس نو کنٹرول کر رہے ہے اس دا سمجھو ریماؤنٹ کسا ہور دے ہاتھ چھے یہ جیڑا اگے کھلیتا ہے یہ صرف منگی ہے اس منگی ہے یا علی میں نبینا روٹی چاہی دی ہے بھکھاں علی فرمائن صاحب کوکب دوری ہے جو ملے لکھن علی فرمائن کمبر جی نفس پیمبر کمبر اس نبی نے روٹی دے یا علی روٹی دسترخان تے علی فرمیندن دسترخان دے یا علی دسترخان اٹھتے علی فرمیندن اٹھ دے یا علی اٹھ کتارے چے علی فرمیندن کتار دے اس ویلے جب مار کے کمبر کچھ قدمت گئے علی دے چہرے تے مسکراہٹ آئی مسکرا کے کمبر دا چہرہ دے کے فرمیندن جب کیوں ماری آئی عقل دے کیا دے تیری ولایت دا سمندر جوش چائی میں جم پہ اس واسطے مارے آکدہ یہ نہ ہوئے آکھے اننے تو نال ہی لگا جا کیا بات بارہ تو ایک دا میرا ٹائم آئی 9 بجے میں حافظ آباد ڈسٹرکٹ حافظ آباد ممبر وائن لیا نماز پڑھ کے 6 بجے میں گھروں نکلے برادری تو چالو ہو کہ میں 12 تو لیٹ نہ ہوں اگو وقت تو سویکھو میں کیڑے ویلے ممبر لدے تے 4 بجے میں تنقی آلے وائن ممبر لینے تے جیڑے بالکل اینج بیٹھے ہو یہ تو اڈے موکار دی وجہ تو میں ادھر سفر کیتا کیا خیال ہے تو اڈا لیکن پیڈے ہو کے بانے ایتھے اگر 14 وس دن تیری زبان نہ ہلے پھر اس بوئے تے سر جھکاون دا کے فائدہ ہے میں گارنٹی نال آکھ رہے ہیں 14 انہیں ہو جائیں جملے نال ازماونا نہیں چاہیدہ یہ جھکن والی جائے تے جھکنا ہی چاہیدہ ہے جی جیڑا بندہ جھک دے ویکھو نا جھکی ٹانی نہیں پھل لگ دے پھل دیئے پھل دیئے جیڑی جھک دیئے اس دا مقصد ہے جیڑا انسان جھک جائے جی اس نو بھی پھل عزت دا پھل رزق دا پھل حیاء دا پھل شرافت دا پھل کرامت دا توجہ ہے میرے پاس پھل دا وہی ہے جیڑا جھک دا جا توجہ کریا ہے برادری دی مجلس سے کہ چلو اگلی تے جیڑ ویلے پڑھی سی یہ نہ ہوئے بکنجوسی ہو جائے میں کنجوسی تو ہٹ کے تواڈی دعا حاصل کرن واسطے جیڑے چپ ہو تواڈی زد دے جیڑے بول دے پئے ہو تے دعا پہ تواڈے کولو مزید دعا لیون واسطے میں جملہ گزارش پہ کردا علی فرمائندن کمبر اس نو قطار دے کمبر قطار دیتی علی پہ فرمائندن منگی ایک روٹی یاس تے میں زر جگیر دولت دی لدی 70 اٹھان دی قطار اس نو نپا چھوڑی علی تاں پہ فرمائندن جیڑا میں سخی یاس اتنا میرے کھولو منگیا کسا نہیں جیڑا میں سخی یاس اتنا میرے کھولو منگیا کسا نہیں ویکھو نا جناب میسم اعتمار اے بھی علامہ نعیمی شہید نے جملے لکھن میسم اعتمار علی امیر المومنین دے وجہ اللہ لے چہرے دا عاشق آئی علی دے چہرے دا عاشق تے علی امیر المومنین دے بوہے تے جھکیا تے علی نے اس نو فیض جاری کیتا علی امیر المومنین نے جناب میسم نو فیض جاری کیتا این بیڑی تے تیار ہو کے جناب میسم تے میسم دے سنگی جی اس بیڑی دے سوارا نال کٹھے ہو کے بیٹھے تے این ہوا گزری تے جناب میسم ملا نہ دن بیڑی روگ سان لاچا توجہ کرے ہوا گزری تو میسم آدھے بیڑی روگ سان لاچا ملا آکھیا بلندہ کیوں ہو سکے جڑی ہوا گزری ہے اس اطلاع دیتی ہے شام آلہ مر گئے شام آلہ وہ جڑے بیڑی چ بیٹھے آنا سارے ایک جیسے تھے ہاں نہیں جی انہوں چو ہی کی آکھیا وقت نوٹ کرو یہ جڑے ویلے وقت نوٹ کر سونا تو اس وقت دا پتہ لگ سی بھائی علی دا نوکر جیڑی گال کر دے وہ گال ٹھیک ہوں دی ہے اس آکھے بھائی شام آلہ مر گئے
یہ وقت نوٹ کرو تو پتہ کراؤ جڑے ویلے پتہ کیتا نا تے وقت اوہی ہائی تے واتے بیڑی دے سارے سوار میسم دے بوہے تے آ کے آدن تین کے وے پتہ لگائی او مر گئے میں بندہ ویکھنا جدے دل لے 14 وسدن ممبر دی عظمتی کا سمیشی یا سنی صدات و مومنین اس ویلے میسم مسکرا کے فرمائندن علی دے بوہے تے جھکے ہاں علی دے بوہے تے جھکن دا علی کوئی تے اجر دیونا ہی آئی اس بوہے تے جھکے ہاں مل گیا حیدری مالک عزت یعنی علی دے بوہے تے جھکے ہاں اس دا اجر اور میسم اتمار کے سکولو پیسے لے ادھارے چل دے ساڑھا ملک ادھار نال چل دا پہ تو پریشان ہو گئے ہاں ادھار بندہ لین دے دین دے یہ معاشری سلسلہ چل دے جناب میسم ادھار لیا بٹی صاحب میسم ادھار لے لیا وہ جیڑی گلی چو گزر کے امیر دے چہرے دی زیارت آستے ویندائی اوتھے اس دا گھار آئی جدے کولو ادھار لیا وہ لگ دیاں وینیاں آن دیاں میسم نو آکھیا پیسے دے میں آ ایک دن موجہ ہو کے علی دی کچہری چاہیا دلان دا راز جاننا علی نسلان تے بیس کرنا علی قیامت تک دے حالات تے بحث کرانا لا امیر ہاں جی جس قیامت تک دے حالات دس سے نا وہ جان دے نا جان دے ہاں صرف ساڑھے تک بات پہنچاون آستے میسم دا موڈا علی حلا کے فرمائے دن میسم پریشان ہے ہو سکے سارے ہیں رازہ تو واقف ہو میں کہ دسنے پریشانی ہے تیرے چہرے دی زیارت بغیر بھی نہیں نبدی او دتان نہ بھی کھا گئے تے امیر فرمائندن پھر گھبرا کیوں گے ایک واری اوٹھ میری محفل چھوڑ شہر دے بار وان شہر دے باروں ویکھی سب تو پہلے جیڑی شاید نظر آئی اس شہن چاون تو پہلے تک تے او شہر آسی جڑ ویلے چیسے تے سوننا اسی تے جڑ ویلے میسم شہر دے باروں آئے تے نگاہ کیتی ہے پتھر دا ٹکڑا پہ میسم ویکھیا تے پتھر ہے جڑ ویلے چاہے تے سوننا علی آکھے آئی لے گیا سراف کول سنہارے کول لے گیا وہ جتنے دا جی اس قرضہ دیونا اتنے دا سونا ویچیس باقی وہ سونا چاہ کے وہ جتو چاہیا اوتھے سٹ آیا جڑے تو سا حیران ہو میں نے پتہ ہوندہ تو پہلے میں چاہ لینا ہی ہاں چھڑنا میں بھی کوئی نہیں میں ناپن کوئی نہیں پتا میں کتھے سٹے ہے یہ جڑے ویلے سٹ کے باوجود تو اس دا قرضہ دے کے علی دی کچہری دایا تے امیر المومنین دے آکے قدم چمے امیر فرمایا قرضہ دے آیا اسا کے دے آیا او سونا باقی کے دے اسا کے جی جتھو چاہیا ہی اتھے سٹ آیا میں پیکج رکھ داں تے سارے دے سامنے میں پیکج رکھ داں جڑے بلدے 10 سال تک ذاکرہ دن میرا ٹیپ دے جملے سیدادہ میرا ٹیپ دے جملے زبار جی میں ٹیپ تو اڈے سامنے رکھ رہی ہیں میں بلدے ویکھن کتنے ٹیپ قبول کر دیں کتنے بلدیاں سال زدک چھڑے جڑے بلدے 10 سال تک علی ولی اللہ پڑھ کے جی مجلس سے بیٹھے انہوں چھوٹی یہ دعا دین انہوں دی مرضی نہ دین انہوں دی مرضی بول انہوں دی مرضی نہ بول انہوں دی مرضی دعا دین انہوں دی مرضی نہ دین انہوں دی مرضی عزیز وسیم ممبر دی عظمتی کا سمیں جڑے بندے بیواسی ماما دیا جھولیاں تو علی ولی اللہ پڑھ دین اسلام تک قائم تدائم انہوں دا کان سنے دل چھرے چیرہ کھلے زبان اہلے جو جانے امام تعالی امام تے ولی ولایہ تعالی امام جانے ممبر دی عظمتی کا سمیں علی فرمایا ساتھ کیوں آیا ہے رکھیں آتے کم آویا علی نے بھی سب قدم چم کے آتا ہے نسخہ میرے کو لا گیا ہے میں کوئی محنت کرنی ہے جڑ ویلے قرضہ دیڑو ہے سلام تے علی دا نہیں پہنچا سلام تے صرف علی دا نہیں دے بنا یعنی سلام تے صرف علی دا نہیں دے بنا سلام دے بعد وقت پتھر نہیں سونا بن وینا میں نے ایڈا سام کے رکھن دی لوڑ